بڑے بڑے لکھاں کروڑا پتی آئے، عہدیدار آئے، سرمایہ دار آئے، انجینئر آئے، سکالر آئے، پروفیسر آئے، ماسٹر آئے، ڈاکٹر آئے، وکیل آئے، جنہاں نو اپنے وکالت دے مان سی، اپنی افسری دے مان سی، اپنے عہدے دے مان سی، اپنی چدراہٹ دے مان سی، لمبرداری دے مان سی، سرداری دے مان سی کہ اسی سردار، اسی لمبردار، اساں جٹ، اساں ملک، اساں راجپوت، اساں فلاں، اساں خان، ہر شے او خان، ہر شے جدوں روح جسم چوں نکل جانی ہے سب تو پہلا تیرا نام ختم ہو جانا ہے۔ یہ نہیں، روح جدو جسم چوں نکل جانی ہے سب تو پہلا نام ختم ہو جانا ہے۔ انہوں نے یہ نہیں کہنا کہ ملک صاحب نو، سردار جی نو اگے لے کے آؤ، چودھری صاحب نو، میاں صاحب نو، جٹ صاحب نو، خان صاحب نو اگے لے آؤ، یہ نہیں کہنا۔ انہوں نے یہ کہنا ہے میت نو اگے لے آؤ۔ یہ نہیں، اساں محنت دنیا دے اندر نا کمان دی خاطر کیتی کہ ذرا میرا نام اونچا ہو جائے، ذرا بلند ہو جائے، تے اوہی نا جس نام دی خاطر اساں اللہ رسول دی یاد بھی چھڈی، اساں اللہ رسول دی یاد بھی چھڈی، قرآن بھی چھڈیا، مصطفیٰ دا فرمان بھی چھڈیا، نمازاں بھی چھڈیاں، روزے بھی چھڈے، حج بھی چھڈیا، زکاتاں بھی چھڈیاں، لوگاں دے نال صلہ رحمی کرنا بھی چھڈی کہ یار میرا نام ذرا بلند ہو جائے، پتہ چلے کہ فلاں سردار، فلاں چودھری، فلاں محلے دار، فلاں چودھری، فلاں خان فلاں محلے چ رہندا ہے، میرا ذرا نام بلند ہو جائے۔ جس نام دی خاطر محنت کیتی ہے روح جدو جسم چوں نکل جانی ہے نا ختم ہو جانا ہے۔ نا جے مسلمان یہ دل چھے تمنا ہے کہ میرے مرن تو بعد میرا نام زندہ رہ جائے تو بزرگ فرمانے نے دین اسلام دی خدمت کر جا، نہ آپ ہی زندہ رہ جائے گا۔ داتا گنج بخش علی حجویری رحمت اللہ علیہ تعالیٰ نے ویخ، غازی علم الدین شہید رحمت اللہ علیہ تعالیٰ نے ویخ، ملک ممتاز قادری نے ویخ، وہ بھی تضاد دا ملک سینا تے نا اج بھی زندہ ہے، اج بھی ممبر تے مصلی رسول تے نا ملک ممتاز حسین قادری وجدہ ہے۔ وجدہ ہے کہ نہیں وجدہ؟ اگر نام زندہ رکھنے کی تمنا ہے، بزرگ فرمانے نے اگر تمنا ہے دنیا میں نام زندہ رہنے کی، اگر تمنا ہے دنیا میں نام زندہ رہنے کی، کوئی ایسا کام کر جا، اگر کچھ نہ ہو سکے تو بس جاتے جاتے خدمت دین اسلام کر جا، دین دی خدمت کر جا، پھر لکھاں لوگ آن گے، لکھاں لوگ آن گے تیرا نام مٹان واسطے، لیکن قادر مطلق تیرا نام نہیں مٹن دے گا۔ داتا علی حجویری نو 1000 سال ہو گئے، اس بابے نے باٹی جا کے ڈیرا لایا ہے، باٹی جا کے ڈیرا لایا ہے۔ جنہاں نے بابے نال ٹکر لئی سی آج انہاں دے نام و نشان انہاں دی نسلیں مٹ گئیاں نے، لیکن رب ذوالجلال دی قسم چک کے آکھنا وا دنیا کائنات دے جڑے مرضی کونے تے چلا جا میرا داتا دا نام اج بھی زندہ ہے، اج بھی زندہ ہے، اج بھی زندہ ہے۔ جنہاں نے آ کے جندے جاتا سن، جنہاں دی زمیناں سن، جنہاں نے مان سی، اساں راجپوت تے اساں بٹی، اتنے بڑے بڑے کڑیاں کڑیاں قوماں وسدیاں سن کہ ساڈا نام انج تے انج ہے، تو سارے دے نام مٹ گئے، پتہ کوئی نہیں انہاں دے نام کی سن، انہاں دے نسلاں دے نام کی، ہر شے ختم ہو گئی ہے۔ لیکن داتا صاحب علیہ رحمن اساں تکیا نہیں، اساں ویکھیا نہیں، ساڈے پیو دادیاں نے نہیں ویکھیا، لیکن دنیا کائنات دے جڑے مرضی کونے تے جا کے داتا صاحب دا نام ہے، بابا فرید گنج شکر علیہ رحمہ دا نام ہے، دنیا کائنات آکھے گی میں نہ جاننا ہوں۔ کیوں؟ انہوں نے دنیا دے نال پیار نہیں کیتا، وہ جاندے سن دنیا دھوکھے باز ہے، بے وفا ہے، دنیا بے وفا ہے۔ وفا دین اسلام بندے نال وفا کردا ہے، دنیا کدے وفا